آٹومیٹک مشین اے، بڑی مہنگی۔ تہانوں وکھانے آں اوہ کیویں کم کردی اے۔ کلیئر ہو گیا بنڈا، کھا لے بئی، ہاں، ہن کلیئر ہو گیا، چلن ڈئی اے۔ السلام علیکم بیلیو تے سنگیو، کیا حال اے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک اے؟ امید کردا کہ تسی سب ٹھیک ہوسو، گھر سب خیر خیریت ہوسی۔ اج دا ولاگ جیہڑا اے بڑا زبردست اے۔ اج میں جا رہیا اک کینولا لے کے، ساڈا نال اک پنڈ اے 128 چک ڈوگراں والا، اس دے وچ سنیا بڑی نویں تے جدید مشین آئی اے تیل کڈھن والی، جس دے وچ صحیح طرح جیہڑا نا اوہ پیوریفائی کردے نیں، ریفائنڈ ہوندا اوتھے تیل، تاکہ کھان واسطے کم آ سکے۔ چلدے آں، اج تہانوں وکھانے آں اوہ مشین کیویں دی اے تے اوہ پنڈ دا رستہ کیویں دا اے تے کی کچھ ماحول اے۔ چلیے جی، چلن توں پہلے اک عرض ضرور کردے آں کہ جنہاں دوستاں ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ضرور کرن، تاکہ اچھی اچھی ویڈیوز جیہڑیاں نیں اپنے پنجابی بولی چ ویکھ سکن۔ بہت شکریہ۔ جی دوستو، میں ہن نکل پیا اس ٹائم پنڈ توں باہر مین سڑک آل، جیہڑی جاندی اے اگے سلاں والی روڈ تے۔ تے ایہہ ہن ویکھ رہے ہو رستے چ بڑے جناب چارہ ہویا کھلوتا اے۔ نیپیئر دا سارا کمال ای، نہیں تاں اگے اج کل لوکاں کول کوئی ڈنگراں واسطے پٹھے ہی نہیں ہوندے ہن۔ ایہہ رستے چ ساڈے کول بھٹھا اے، ایہہ وی ساڈی اپنے پنڈ دی زمین وچ ہی اے۔ تے اس بھٹھے دے نال ہی کنٹرول شیڈ اے۔ اس بندے دے بڑے زیادہ سارے کنٹرول شیڈ نیں محمد کنٹرول دے ناں تے۔ تے ایہہ جناب ہن سلاں والی روڈ اے مین، جیہڑا سلاں والی سرگودھا روڈ شاہین آباد۔ ایہہ محمد پٹرولیم اے اتھے، تے اس دے نال ہی ایہہ حیات فیڈ مل اے۔ ایہہ حاجی حیات صاحب نیں، باہروں آئے سن تے انہاں نے اتھے ماشاءاللہ بڑا کم کیتا اے تے لوکاں واسطے روزگار دا بڑا وسیلہ بنیا۔ ایہہ سامنے انہاں پلانٹیشن کیتی اے، درخت لائے نیں، بڑے رکھ لائے نیں سرکاری جگہ تے، ریلوے دے نال خوبصورتی بنائی اے۔ تے ایہہ ہن اسی اگے چل پئے آں جی سدھا سلاں والی سرگودھا روڈ تے 28 والے پاسے جا رہے آں۔ تے رستے دے وچ اتھے چونکہ کنٹرول شیڈ ساڈے کول بہت زیادہ نیں ساڈی تحصیل سلاں والی۔ ایہہ اک ہور بسم اللہ کنٹرول شیڈ اے ملک نور سلطان کھچی صاحب دا۔ تے ہن اسی 29 پھاٹک توں 27 والے پاسے، 28 والے پاسے مڑ گئے آں۔ تسی ویکھدے ہو پئی بڑے بڑے کاروبار جیہڑے نیں، اوہ اک ٹائم ہوندا اے، اوہ ختم وی ہو ویندے نیں۔ تے ایہہ سامنے جیہڑے کھنڈرات نظر آ رہے نیں، مراد جننگ فیکٹری دے نیں۔ اک ٹائم سی انہاں دے 10 یونٹ تقریباً سن جیہڑیاں فیکٹریاں سن، تے ہن ویکھ لو بئی اوہ سارے ہی ختم ہو گئے نیں، ہر شے وک گئی۔ اس واسطے جنہاں نوں اللہ نے دتا اے، انہاں نوں شکر ادا کرنا چاہیدا اے۔ تے ہن اسی چل پئے آں سدھا روڈ تے، تے ایہہ رستے چ آ گیا زمیندارہ ہائی سکول اے، چک 127 جنوبی دا۔ ایہہ ایہدی خاصیت اے، جیہڑا مینوں چنگا لگدا، اس دے نال ویکھو تسی پہاڑی اے، کیونکہ پہاڑی علاقہ اے، بڑا خوبصورت لگدا۔ ایہہ ویکھ لو، بابا جی آپے ہتھ نال ریڑھی چھک کے لئی جا رہے نیں۔ تے روڈ سارا پٹیا ہویا، تے بارش ہوئی ہوئی، سجی سجی پانی کھلوتا ہویا۔ تے ایہہ پنڈ دا جناب ماحول اے، ویکھدے پئے ہو کیڈا خوبصورتی اے۔ بیلیو، ہن اسی اپڑ گئے آں اس ٹائم اوتھے جتھے اساں پہنچنا سی، تیل والی مشین کول۔ تے اوتھے جناب پہنچ گئے آں۔ مشین بڑی زبردست اے، تہانوں وکھانے آں۔ تے ایہہ ماشاءاللہ اک مشین اے بڑی زبردست، اتھے لگی ہوئی 28 چک وچ۔ اتھے ایہہ تیل کڈھدے نیں بڑا صاف کر کے۔ تے آٹومیٹک مشین اے بڑی مہنگی، تہانوں وکھانے آں اوہ کیویں کم کردی اے تے اس دا کی پروسیس اے۔ 25 روپیے جیہڑا فی کلو کنولا دا لیندے نیں تیل کڈھاوی۔ اوہ کھل وی ساڈی کھل بڑی ونڈے آر بندی، جس طرح ڈنگراں نوں ونڈا نہیں پائی دا، اس طرح دی۔ بالکل ضروری اے، ہیٹر توں بغیر چلنا ہی کوئی نہیں۔ اچھا۔ جی۔ ہیٹر کتنی دیر اے؟ تقریباً 4 توں 5 منٹ اسی ایہنوں ہیٹر دیواں گے۔ اچھا۔ جی۔ 4-5 منٹ۔ بالکل جی۔ جے اسی 4 مطلب سپیڈ تے دئیے، فیر اسی 2.5 منٹ دیواں گے۔ ہاں ہاں۔ جے دئیے آرام سکون دے نال، تے فیر اسی ایہنوں دیاں گے 4 توں 3.5، 4 منٹ جیہڑا نا، ہیٹر ضروری آ۔ ایہہ ہے کی ہے میٹر جیہڑا چل رہیا؟ جی۔ سپیڈ چل رہی اے اس دی؟ بالکل جی، سپیڈ چل رہی۔ اچھا۔ سپیڈ میٹر آ۔ ایہہ لیاندی کتھوں سی؟ کسووال۔ کسووال، اوہ جیہڑا چیچہ وطنی کمالیہ۔ اچھا۔ کسووال۔ ایہہ کنے دی آئی سی؟ ایہہ لالا 6.5 چ اوتھوں آئی آ تے تقریباً 80 دے وچ ایہہ پے گئی۔ 6.80 دے وچ؟ جی ہاں، خرچہ مرچہ پا کے، تار شار پا کے، ایہدا کرایہ پا کے۔ اللہ جانے 7 نوں نہ پہنچ جاوے، ایہہ وی کوئی پتہ نہیں۔ ایہدے ذریعے نے تیل توں کڈھنا۔ کھل بنانی؟ ہاں جی۔ ایتھوں کھل نکلدی، تیل نکلدا؟ ایتھوں تیل آیا، کھل آئے گا، ایتھوں تیل آئے۔ ادھا کلو نوں اتے اتے تہانوں دکھاواں گا بعد چ وی تھلے سکی آ کہ اتے۔ صرف ایہہ کیوں چلانی آ میں۔ سمجھدے پئے؟ تے آہ ویکھو۔ ایہہ اساں شروع کری دی آ۔ کریے؟ کرو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ دیکھو جی، آہ مشین ہن چل گئی ساڈی۔ اچھا، مشین چل گئی۔ ٹھیک ہو گیا۔ آواز تاں کڈھدی اے موٹر۔ آ جی، ہن لگا میں، اللہ خیر رکھے، سروں پان۔ اچھا، ہن سروں پان۔ آہ اتے اتے والی پانی اے۔ فریم آ جیہڑی تھوڑا جیہا نرم آ۔ بیلیو، پہلے کے کردے نیں، اس نوں تھوڑا جیہا ہیٹر چلاندے نیں 4-5 منٹ، تاکہ اس دا جیہڑا سسٹم ہے اندروں اوہ گرم ہو جائے۔ اس دے وچ چونکہ پہلی دفعہ جیہڑا سریوں پانی ہوندی اے، زیادہ خشک ہووے تے فیر اس نوں تھوڑا جیہا پانی لاندے نیں کلو اک نوں، تاکہ اوہ جیہڑا آسانی نال وچوں نکل سکے۔ اس توں بعد جتنی وی سریوں سارا دن وچ پائی ویندی اے، ذرا وی نہیں، اس نوں پانی دین دی ضرورت کوئی نہیں ہوندی۔ جیہڑی پرانے ہوندے ہن کوہلو، انہاں نوں سجا پانی سٹ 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 کے 3-4 لیٹر پانی سٹ چھوڑدے ہن، جس وجہ توں تیل خراب ہو جاندا۔ ایہدی خاصیت ایہہ اے کہ اس نوں زیادہ پانی نہیں دینا پیندا، باقی سارا دن ایہہ انجے ہی چلدی رہندی۔ ہیٹر مٹھا کرن لگے آں۔ اگے 4 تے چلایا ہویا سیگا، ہن اسیں ایہنوں 1 تے لے آندا۔ ٹھیک ہو گیا۔ ہیٹر آہستہ کر دتا۔ ہاں، آہستہ کر۔ ہن بے شک سکے پیندے رہن۔ ہن سانوں کوئی کسے چیز دی لوڑ نہیں ہیگی ماشاءاللہ۔ نہ کوئی پانی دی، نہ لینا نہ دینا۔ ہن جتنا وی سارا دن پوے گا، انجے ہی پوے گا۔ اللہ دے حکم نال ٹرے گی انشاءاللہ، رب دے کرم و فضل دے نال۔ ٹھیک ہو گیا۔ کی ہوئی آ؟ اسیں ایہنوں ایداں بریک کر لاں گے تھوڑا تھوڑا۔ اچھا۔ کیوں وچ پھس نہ جاوے، لنگھ ایہہ وی جاندی اے۔ ہاں، ہاں۔ اپنے سہولت واسطے۔ اچھا۔ مشین تنگ نہ ہووے۔ ایہہ فیر جیہڑی اے، ایہہ تہاڈی جیہڑی اس توں بعد ہوئے گا، اوہ جیہڑا نکلے گا، فیر اوہ نہیں پاؤ گے؟ کلیئر کر کے کڈھے گی۔ اچھا، ایہہ اک واری گلی اے تاں واسطے۔ اوہ جیہڑا پانی نہیں میں لایا، ہاں، ہاں۔ اوہ کڈھدا پیا، اوہ نرم آ۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ اگر مالک دی سروں نرم آئی، فیر اوہدے وچ تیل وی جائے گا، دانا وی جائے گا۔ اچھا۔ سکی ہوئے گی، اللہ دے کرم و فضل نال صاف ستھرا کرے گی۔ تسی شروع کردے او موٹی نوزل تے؟ موٹی تے نکلنا اے۔ اچھا، تے دوسرا فیر اگے جیہڑا چونکہ وی چنگی نپیڑ جاوے۔ آہ دیکھو جی، آہ ہن موٹی کھول دتی اسیں۔ ہاں، ہاں۔ آہ دیکھو، موٹی چلے گئی۔ تے ہن آہ بریک۔ اچھا، ہن ایہہ بریک آ گئی۔ ٹھیک ہو گیا۔ آہ لگ ایہہ تے جیویں اوہ نہیں ہوندا ونڈا۔ ہاں جی، ایہہ ونڈے آر بن جاندا۔ بالکل جی۔ جس ٹائم کم شروع ہوندا، اس ٹائم تھوڑا جیہا تیل نکلدا اے۔ اوہ فیر کوئی گھسا جیہا لگنا ہوندا اس طرح۔ ٹھیک ہو گیا۔ ہن ایہہ صحیح پیور کم پیا نکلدا۔ ہن ادھروں تیل دی سپیڈ دیکھ لو۔ ہاں۔ ادھروں ونڈے دی سپیڈ دیکھ لو۔ ہن وچ تیل آ ہی نہیں رہیا۔ ہاں جی۔ ونڈے چ۔ کلیئر ہوئے گا اللہ دے حکم نال۔ تہانوں دساں گے جدوں ساڈا کلیئر ہو گیا ونڈا کھل، بئی ہاں، ہن کلیئر ہو کے چلن ڈئی اے۔ سکی آ، پیور اللہ دے حکم نال، کوئی ایہدے وچ کوئی چیز کسے طرح دی نہیں گی ہیگی۔ تیل ہے ہی کوئی نہیں اے۔ سمجھدے پئے او؟ ہاں جی، کوئی وی بندہ کتے وی چیک کرا سکدا۔ ایہہ آ اسیں ہن ایہنوں دوبارہ پا دتا۔ اچھا، ہن اس دے وچ سٹ کے۔ جیہڑی پرانی پہلی کڈھی سیگی، اوہ وچ چلے گئی۔ تے آہ دیکھو، ہن ساڈا اتھے بالکل کم کلیئر آ مشین دا۔ ٹھیک ہو گیا؟ ہاں۔ بند کرن لگے آں، ٹھیک ہو گیا؟ ہیٹر بند کر دینا۔ ایہہ آہ ہو گیا ہیٹر بند۔ ہن صرف مشین چل رہی۔ مشین نے چلنا۔ اچھا۔ کیونکہ ہیٹر نے اپنا کم اوہنوں کر دتا پورا، جیہڑی اوہنے صفائی کرنی سی نا ایہدی مکھنے دی، اس دی یا وچلے دی، اوہ اپنا اوہنے کلیئر کر تا۔ ٹھیک ہو گیا۔ ہن ایہہ تیل چلن ڈیا ساڈا، بالکل کلیئر ہو کے چلن ڈئی اے۔ اسیں ایہنوں چلا سکدے آں 20 تے، 25 تے، جنے تے چلا لئیے۔ اگر ایہہ چلی 30 تے، گھنٹے چ 1 من کڈھے گی۔ اچھا، 30 تے چلے۔ 30 تے چلی۔ جے 25 تے چلی تے 26، 27 تے چلی، ایہہ 2 منٹ، 4 منٹ گھٹا جائے گی وچوں، ودھ لوے گی۔ جے 20، 22 تے کڈھی، فیر سمجھ لا وی 45، 48 منٹاں چ کڈھے گی۔ اچھا، پہلے اس کول واہڈیاں دے وچ آئے سی؟ ہاں جی، 3 سال پہلے، سمجھ لو وی آہ تیسرا سال مکمل ہو گیا جی۔ اچھا، تے تہاڈے نال صحیح چل رہیا، تسی اس نال صحیح؟ شکر ہے جی۔ فیر 20,000 صرف دیندا، ہور ہی کچھ دے دیندا؟ اوہ اوداں ماشاءاللہ ہے کوئی نہیں مکی کوئی چیز وی۔ ہاں، ہاں۔ چاہ وی دے دیندا وا، بعض ٹائم روٹی وی دے دیندا وا۔ سمجھدے پئے او؟ صحیح ورت رہیا تہاڈے نال؟ ہاں جی، ماشاءاللہ، میرے نال بہت سوہنا۔ ایہہ بھراواں، ایہدی اک ہور خوبی ایہہ وے کہ ایہدے توں نہ تاں کوئی گراری اے تے نہ کوئی بیلٹ اے، کیونکہ اس دی وجہ توں بڑا خطرہ ہوندا اے تے ایہہ بڑی سیف اے، بڑی محفوظ اے۔ ہن ایہنوں کنا عرصہ ہو گیا لگی نوں؟ ایہہ روزیاں توں 7 دن پہلے آن کے لگی اے۔ ایسے روزیاں دے؟ ہاں جی۔ اس توں پچھے اسیں نکی چلائی رکھی آ، اوہدا سانوں نہیں چسکا آیا۔ اچھا۔ اوہ گرم ہو جاندی سی، کھلو جاندی سی، تنگ کردی سی، اوہ دے کے ملک نے فیر آپ جا کے تھی مکا کے لیاندی۔ گھنٹے دے وچ 17 کلو کڈھدی سی۔ اوہ والی؟ اوہ والی۔ اچھا۔ اوہ گاہک بیٹھا بیٹھا غریب اتھے اوداں ہی سوں جاندا سی۔ سمجھدے پئے او؟ ہاں۔ تے جس ویلے اوہ تھک جاندا سی، فیر ساڈی مجبوری سی اوہنوں کہنا وی یار۔ ایہہ فیر کنے عرصے چ اپنے پیسے پورے کرسی؟ دیکھو جی ہن۔ تے بالکل خالی ہو گیا۔ ہاں، اوہ خالی ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ بالکل۔ تے آہ ہن اسیں بوتل ایہدے وچ۔ ایہہ ہن کنے کلو پا رہے ہو جی؟ ایہہ 6.5 کلو ہے جی۔ اچھا، ہن ایہہ 6.5 کلو پا رہے ہو۔ اچھا، تھوڑی توں تھوڑی کتنی پے سکدی ہے ایہدے؟ ایہدے وچ؟ ایہہ وی اللہ دے حکم نال 20 کلو سرھوں آوے۔ تھوڑی، ہاں۔ کیونکہ ظاہری گل ہیٹر گرم کرنا۔ ہاں جی، ٹائم جو لگدا اے۔ لالا ہن دیکھو، اوہناں دا تیل وی ختم ہو گیا۔ تیل دی تہتیر وی دوسری آ گئی، ٹھیک ہو گیا؟ ہاں۔ فرق آ گیا؟ آ گیا۔ آ گیا جی۔ ہن ایہہ اگلے ہن ایہہ دوسرے گھر دی لگ گئی۔ اج دی اساں تہانوں ویڈیو وکھائی، کنولا دا تیل کڈھایا، جیہڑا کاشت کیتا ہویا سی، تے نویں مشین جیہڑی آئی اے کسووال چوں، اوہ وکھائی اے۔ امید کردے آں کہ تہانوں ساڈی ویڈیو پسند آسی، تے اگاں تسی آون والی ویڈیوز نوں ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن دباؤ تاکہ مزید ویڈیوز تسی ویکھ سکو۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ پاکستان زندہ باد۔